نسیم جس درخت دا پھل کھائیے، او سک جاوے اوہنوں وڈھیے نہ۔ جنہوں یار کہیے اوہدے نال رہیے، جگ دے طعنے پچھاں ہٹیے نہ۔ جدوں پڈ پریم دی چا لئیے، او چا لئیے، لگے پہر بھاویں اوہنوں سٹیے نہ۔ محمد بوٹیا ملے جے یار سولی۔ حق۔ او جھوٹا جھوٹ لئیے پچھاں ہٹیے نہ۔ بابا جی قصورمند سرکار لکھدے نیں کہ خوشی باجھ نہ لباں تے آؤن ہاسے، تے دکھاں باجھ نہیں روونے روئے جاندے، درداں باجھ نہیں کالجے شیک ہوندے، شیکاں باجھ نہیں موتی پروئے جاندے، کرماں باجھ نہ کھیڈدے لال چولی، جھولی پا نہ جھول جھلوئے جاندے، تے پتر ہون تے جگ تے نہ رہندے، پیسے نال نہیں دھوونے دھوئے جاندے۔ موتاں باجھ نہ قبری ہون واسے، اکھیں ویکھے نئیں اوتھے میں موئے جاندے۔ قصوراں باجھ نہیں بندہ قصور ملدا، تے رب باجھ نہ عیب لکوئے جاندے۔ ہر چیز اتے قبضہ ذات دا اے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فیر توں قبضے کاہدے جگا رہیا ایں؟ اپنا آپ جدوں تیرا اپنا نہیں، فیر توں اپنا کنوں بنا رہیا ایں؟ چیز چیز اتے ہتھ رکھ۔